تے شیر بھی نس جاندے جتھے ڈیر انہاں نے ڈال دیتے واہ واہ قسمت دی اصحاب دیے تسی نہیں پڑھو نا واہ واہ قسمت دے واہ واہ قسمت دے اصحاب دے ذرا مدہ لے کے محبت نال پڑھو نا واہ واہ قسمت دے اصحاب دیے واہ واہ قسمت دے اصحاب کاش جس محبت نال تے جس ذوق تے جذبے نال میں پڑھ رہا ہوں تواڈے دل تے بھی انج اثر ہوئے واہ واہ قسمت دے اصحاب دیے واہ واہ قسمت دے اصحاب دیے اور رب دے مقرب خاص ہو گئے او کل نمبران الپاس ہو گئے اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی ولکن اللہ حبب الیکم الایمان اولئک کتب فی قلوبہم الایمان فإن آمنوا بمثل ما آمنتم به فقد اهتدوا اور رب دے مقرب خاص ہو گئے او کل نمبران الپاس ہو گئے اللہ دی قسم میں یقین نال کہنا جملہ مکمل ہوئے گا تسی تڑپ کے کہو گے سبحان اللہ او رب دے مقرب خاص ہو گئے او کل نمبران الپاس ہو گئے انہاں لو نل پرچے گل کیتے انہاں لو نل پرچے گل کیتے انہاں لو نل پرچے گل کیتے آقا نے جو سوال دیتے واہ واہ قسمت دے اصحاب دیے واہ واہ قسمت دے اصحاب دیے اور آقا نے جب اعلان کیتا انہاں گھر دا گھر قربان کیتا سونے نے جب اعلان کیتا انہاں گھر دا گھر قربان کیتا جاواں صدیق میں او ناماں دے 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 او جنہ گودی کھیڈ دے بال دیتے واہ واہ قسمت دی اصحاب دیے